سچی گل کر رہیا۔ 70 سال تسی حضور دے دشمناں نوں ووٹ دتے نیں۔ جیہڑا وی اسمبلی چ پہنچیا، اوہنے کہیا 295C غلط استعمال ہوتا ہے۔ پورے پاکستان وچ ایہناں نوں اکو چیز غلط نظر آئی، اوہ حضور دی عزت دا قانون نظر آیا۔ جیہڑی حکومت وی آئی، تے قیامت والے دن جے رسول اللہ نے بلا لیا، پرچی اسلام نوں دے دیو۔ نہیں، نہیں، ہتھ نہیں چکنے، ہتھ نہیں چکنے۔ نہ، نہ، ہتھ میں چوانے ہی نہیں۔ ساڈے کول کوئی پیسے کوئی نہیں نیں، ساڈے کول اشتہار وی کوئی نہیں ہونے۔ حضور کول معافی منگو، یا رسول اللہ، سدا تہاڈے دشمن، ایہہ پرچی دی، میری پرچی دی اسلام نوں لوڑ پے گئی۔ حضور، میں پرچی لے کے آ گیا۔ حضور، میری پرچی دی لوڑ پے گئی۔ حضور، میں تے جاناں دین واسطے تیار سی، جے پرچی نال جان چھٹدی تے اس توں وڈا سستا سودا کیویں؟ مسلماناں دیاں کڑیاں، اوہ وی پرچی لے کے ٹرن۔ حضور، ام عمارہ دی طرح پتر کٹوایا نہیں، پھر جلوایا نہیں، پھر دوسرا لے کے جنگ یمامہ وی نہ گئیاں، میں نہ جا سکی۔ تے اوتھے اپنا بازو وی ام عمارہ کٹوا کے آ گئیاں، اک بازو وی کٹیا گیا، پتر وی کٹوایا تے جلوایا، تے تریہی زخم وی اسلام دی خاطر کھادے۔ واپس مدینہ پاک آئیاں، پھر صدیق اکبر آئے، فرمایا کی بنیا؟ فرمایا کی بنیا؟ جنہاں دی خاطر ملے سی، دے کے آ گئیاں۔ صدیاں گزر گئیاں، اج وی ام عمارہ دا ناں آیا کہ نہ آیا؟ یا رسول اللہ، میں خنساء، حضرت خنساء بیوہ سن صحابیہ، اسلام نوں لوڑ پے گئی جنگ قادسیہ چ۔ حضرت عمر بہت پریشان رہندے سن جنگ قادسیہ چ، روزانہ کئی کئی میل چل کے مدینہ پاک توں باہر جاندے سن، متاں کوئی ادھروں بندہ آ رہیا ہووے جیہڑا کہوے قادسیہ فتح ہو گیا۔ حضرت عمر اتنے پریشان سن، جدوں آپ نے پریشانی ویکھی تے آپ بیوہ سن، چار شیراں جیہے پتر لے کے جنگ قادسیہ چلیاں گئیاں۔ تے جنگ شروع ہون توں پہلے اپنے پتراں نوں انہاں نے بڑی تاریخی گل کیتی۔ انہاں کہیا، پترو، میں تہانوں حلالی جمیا۔ لکھاں سلام اس خاک نوں جتھے حضرت خنساء گزریاں۔ آپ نے فرمایا، میں تہانوں حلالی جمیا تے حلالی شیر پیوایا، ہن میرا پتر ہووے جیہڑا زندہ دوبارہ میرے نال ملاقات نہ کرے۔ ایہہ مسلماناں دیاں ماواں، تاں فیر اسلام قیصر و کسریٰ دے دروازے جا کھڑکائے۔ جیہڑیاں ماواں کہن، ہاں بچے حالات نہیں ٹھیک، انہاں مسیتاں دے سپیکر تاں اترنے ہی سن۔ انہاں مرزائیاں نوں بھین بھرا تے لوکاں اوتھے فیر کہنا ہی سی۔ ہاں، اوتھے فیر جناب پیر مہر علی شاہ دی کتاب تے پابندی تے لگنی سی۔ اوتھے فیر مصطفیٰ جانِ رحمت پڑھنے پر دہشت گردی کا پرچہ تو ہونا ہی تھا، اور درود و سلام پڑھنے پر اس میں پھر ظاہر ہے پتر تسی وی بچائے تے اسی بچا لئے۔ گل تے اکو بچنی سی، یا اسلام بچنا سی یا پتر بچنے سی۔ ہاں جی۔ ایہہ مسلماناں دیاں کڑیاں معافی منگن، یا رسول اللہ، خنساء، فیر آپ دے چاروں بیٹے شہید ہو گئے۔ تے چاروں جدوں صحابہ لاش لے آئے تے حضرت خنساء کھڑیاں، صحابہ تعزیت کرن لگے، فرمایا، نہ، نہ، تعزیت کیہڑی گل دی؟ آپ نے تاریخی گل فرمائی، فرمایا، الحمدللہ الذی اکرمنی بشہادتہم، یا اللہ تیرا شکر ہے، توں مینوں انہاں چار شہیداں دی ماں بنایا۔ طلب جس کی صدیوں سے تھی زندگی کو۔ اقبال کہندا، صدیاں منتظر رہیاں کہ بیوہ عورت ہووے تے چار دے کے فیر شکر ادا کرے۔ ایہہ صدیاں منتظر رہیاں کہ حضور دے غلاماں آنا کدوں ہے۔ اس واسطے اوہ عورتاں ایہہ کہون، یا رسول اللہ، خنساء دی طرح چار پتر نہ دتے، ام عمارہ دی طرح اپنے بازو وی نہ کٹوائے، زخم وی نہ کھادے تہاڈی عزت واسطے، تے میں پتر ختم نبوت دی خاطر جلوایا وی نہیں، کٹوایا وی نہیں، تے ام خلاد دی طرح وی پتر نہیں دتے، ام حارثہ دی طرح وی پتر نہیں دتے، ام عامر دی طرح چاروں رشتے وی نہیں دتے، پیو وی نہیں دتا، شوہر وی نہیں دتا، پتر وی نہیں دتا، بھرا وی نہیں دتا، لیکن حضور اک پرچی لے کے آ گئی ہے۔ بس اتنا میرے تہاڈے کول کوئی ساڈا سیاسی مہم نہیں چلنی، بس اسی تہانوں اک دعوت دے رہے ہاں، دعوت فکر۔ قبر وچ آنا رسول اللہ نے، اتنا حضور فرما دین، چلو ہور کجھ نہیں کیتا، میرے دین نوں تخت اتے تے لے آیا نا یار۔ یار کیا میں علماء بیٹھے نیں، قیامت والے دن جیہڑے جہاد وچ گھوڑے استعمال ہوندے نیں، انہاں دی لد وی تلنی، نامہ اعمال وچ لد وی تلنی غازی دے حق وچ۔ تے دسو یارا، جدوں لد تلی، تہاڈی پرچی نہیں تلنی؟ ایہہ پرچی اتنی وزنی بن جائے۔ حضور جدوں تہاڈے خاکے بن رہے سن، حضور جدوں تہاڈیاں فلماں بنا رہے سن، جدوں مسیتاں دے سپیکر اتر رہے سن، اذاناں تے پابندی لگ رہی سی، تہاڈے وارثاں نوں فور شیڈول لا کے تے بدمعاش بنایا جا رہے سی، ممبراں تے بہن والے علماء نوں تے حافظاں نوں۔ جدوں اتلیاں سپیکراں چ قرآن پڑھنا دہشت گردی تھا، پرچہ کٹ جاتا تھا، یا رسول اللہ، اس وقت میں نے آپ کے دین کے لیے ایک پرچی دی تھی، وہ اگر قبول ہو جائے تو پھر وہ بڑے کریم ہیں۔ ہاں جی، وہ بڑے کریم ہیں۔ اب ان کے دین کی طرف واپس آؤ۔ ہاں، حضور کا دین تخت پر بیٹھے۔ بس۔